السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ حمدا لابتداء حده ولا انتهاء لعدده، لا اتصال لغايته ولا انقطاع لأمده، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله مختصر حمد و ثنا درود و سلام کے بعد سارے ہو بزرگوں عزیز ساتھیوں، بڑی محبت دے نال انہماک دے نال خاموشی دے نال اللہ تعالی دے گھر دے اندر تشریف رکھو۔ اللہ پاک تساں سب دے رونا میں بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اقدس کے اندر مقبول و منظور فرمائے۔ میں انتہائی اختصار دے نال بڑے سامنے چند گزارشات معروضات پیش کرنا چاہنا۔ آج اس پرفتن دور کے اندر ہر انسان نبی پاک کے نال محبت اور پیار کا دعویٰ کرتا ہے۔ گلیاں بازاراں دے اندر، چوکاں چبستیاں دے اندر گلیاں بھریاں پئیاں، چوک بھرے پئے نے محب رسولاں دے نال، اسی محب رسولاں، اسی عاشق رسول ہیں۔ سانو نبی پاک نال محبت بڑی ہے، سانو نبی پاک نال پیار بڑا ہے، سانو نبی پاک نال عقیدت بڑی ہے۔ آئیے ذرا توجہ کیجیے، ورنہ آج تسی اس بات کا جائزہ لینا ہے کہ نبی پاک دے نال سچی محبت کون کرتا ہے، نبی پاک دے نال سچا پیار کون کرتا ہے۔ ایتھے بیٹھے ہیں، اگر میں تساں احباب دے ہاتھ کھڑے کراواں نا کہ کیڑا کیڑا نبی پاک نال محبت کرتا ہے تے سارے اپنے ہاتھ کھڑے کرتے ہیں، لیکن آئیے ذرا توجہ کیجیے، نبی پاک علیہ السلام دے فرمان دے کولوں پوچھنے ہیں کہ نبی پاک دے نال سچی محبت کون کرتا ہے، نبی پاک نال سچا پیار کون کرتا ہے، نبی پاک نال سچی عقیدت کون رکھتا ہے۔ آؤ ذرا آمینہ دے لال علیہ السلام کا فرمان سماعت فرماؤ۔ میرے اور تساں دے پیروں مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک کا نام اس میں گرامی مبارک ہے، کنجوسی نہ کریا کرو بلکہ محبت سے پیار نہ درود کریا کرو۔ میرے پیغمبر کا نام اتنا پیارا، اتنا میٹھا، اتنا سریلا کہ جب زبان پر محمد کا نام آ گیا، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، جب وہ بولے تو رحمت برسنے لگی، میرا نبی میرا پیغمبر، جب وہ بولے تو رحمت برسنے لگی، ہوٹ کھولے تو رب کا قرآن آ گیا۔ آمینہ دے نال السلام نے اعلان فرمایا، آقا فرماتے ہیں من احب سنتی
وقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. آپ نے صلاۃ و سلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے جڑا بندہ میری سنت دے نال محبت کردا ہے، جڑا بندہ میری سنت دے نال پیار کردا ہے، من احب سنتی، جڑا میری سنت دے نال محبت کردا ہے، وقد احبنی، وہی اصل دے اندر میں محمد دے نال محبت کردا ہے صلی اللہ علیہ وسلم. توجہ کریا ذرا، آقا فرماتے نے جڑا بندہ میری سنت دے نال پیار کردا ہے، جڑا بندہ میری سنت دے نال محبت کردا ہے، فرمایا فقد احبنی، وہی بندہ میں محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کردا ہے، وہی بندہ آمنہ بلال دے نال محبت رکھدا ہے. حضرات نبی پاک دی محبت دا معیار، نبی پاک دی صلاۃ و سلام دا سچا محب، نبی پاک دی صلاۃ و سلام دا سچی محبت رکھن والا، وہ نبی پاک دی سنتوں دے نال محبت کردا ہے، نبی پاک دی سنتوں دے نال پیار کردا ہے، قدم قدم تے میرے پیغمبر دی اطاعت کردا ہے، قدم قدم تے میرے پیغمبر دی فرما برداریاں کردا ہے. قرآن دیا پیغمبر دے دے وہ لے لو، اس پیغمبر کو جس بات کو نبی پاک منع کرتے ہیں اس گھر کو منع ہو جاؤ. یہ ہے نبی پاک کی صلاۃ و سلام نال محبت، یہ ہے نبی پاک کی صلاۃ و سلام نال پیار. یہ نبی پاک نال قدر محبت نہیں کہ گلیاں بازاراں دے اندر نعرے مارتا پھردا ہے کہ میں نبی پاک نال بڑا پیار ہے، میں نبی پاک نال بڑی محبت ہے. ادھر محسن اذان دے رہے ہیں، ادھر محبت رسول دے نعرے بج رہے ہیں، اقامت ہو رہی ہے. پاک علیہ الصلوۃ والسلام دی سب تو بڑی سنت نماز سے عمل کرن دا وقت قریب آ گیا ہے. یہ گلیاں بازاراں دے اندر نعرے لگائے جا رہے ہیں اکھے جی مینوں نبی پاک نال محبت بڑی ہے. او یار اگر تینوں واقعتاً نبی پاک نال محبت ہوندی، اگر تینوں واقعتاً نبی پاک نال پیار ہوندا تو نماز دے وقت مسجد دے اندر آندا، نماز دے وقت تو مسجد دے اندر آ کے تے نماز پڑھدا، اقامت دے نال با جماعت نماز ادا کردا. اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماتے ہیں من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. آقا فرماتے ہیں جڑا بندہ میری سنت دے نال محبت کردا ہے، وہ بندہ میں محمد دے نال محبت کردا ہے. فرمایا من احبنی کان معی فی الجنہ. تے میرے مرشد پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ میں محمد دے نال محبت کردا ہے، فرمایا کل قیامت دا دن ہوے گا اللہ اس بندے نوں جنت بھی عطا کرن گے تے جنت وچ میں محمد دا ساتھ بھی عطا کر دین گے صلی اللہ علیہ وسلم. رات کے اس واسطے میں کہہ رہا ہوں نبی پاک دے نال محبت کریا کر، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پیار کریا کر، اپنے دل دے اندر نبی پاک دی محبت پیدا کر، اپنے دل دے اندر نبی پاک دا پیار پیدا کر. حضرت غزالی شہید رحمت اللہ علیہ کیا کرتے سن کہ ساڈا دل کوئی ایسا نہیں وہ بھی آ جائے وہ بھی آ جائے جو بھی آ جائے، ساڈا دل ایسا ہوئے آمینہ دلال سما گئے نے انہیں دے اندر کسی واسطے جگہ باقی ہوئی بچی. اس واسطے اپنے دل دے اندر پیغمبر دی محبت پیدا کر. یہ محبت دنیا دے اندر کامیاب کرے گی، یہ محبت دل آخرت دے اندر کامیاب کرے گی. اور یار کل قیامت کا دن ہوئے گا اللہ ملک الاسلام دے دربار دے اندر جدوں تینوں اعلان کر دیتا
تے رب دی جنت دا مہمان بنا دے گی۔ اس واسطے اپنے دلوں کے اندر نبی پاک کا ٹھکانہ بناؤ، اپنے دلوں کے اندر نبی پاک کی محبت پیدا کرو۔ اور میرا محبت کے پیار میں اپنی بات کو ختم کرا۔ اللہ اکبر، پاکستان پہلی دنیا میں نابر صاحب زندہ باد ماشاءاللہ خطیب صاحب تشریف لائے نے۔ اور میں اپنی بات کو ختم کرا کہ شاید اس طرح ترجمانی کی تھی، توجہ کریا ذرا۔ اللہ دلاں وچ ٹھکانہ میرے مصطفیٰ دا، ہاتھ پیدا کرو تو ہو سبحان اللہ۔ دلاں وچ ٹھکانہ میرے مصطفیٰ دا، حرم دی دیوانہ میرے مصطفیٰ دا، دلاں وچ ٹھکانہ میرے مصطفیٰ دا۔ رب نصیب ہوئی اس بھی مل گئی ہے، نصیب ہوئی اس بھی مل گئی ہے، عجب مسکرانا میرے مصطفیٰ دا، دلاں وچ ٹھکانہ میرے مصطفیٰ